رب تعالیٰ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ بَمَانَا اذْكُر محبوب یاد کر اللہ یاد کرا رہے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ کملی والے محبوب یاد کر جدوں میں انبیاء کو لو پختہ وعدہ پیا لیندا سا جدوں میں نبیاں کو لو پختہ وعدہ پیا لیندا سا مِيثَاقَ النَّبِيِّينَ نبیین وعدہ لیا رب نے لیا کنا کول انبیاء کول تے وعدہ کدوں لیا عالم ارواح لیا میں دوبارہ اپنی بات کو دہرا دینا ہے وعدہ لیا رب نے تے لیا کنا کول انبیاء کو تے کدوں وعدہ لیا عالم ارواح وعدہ لیا معلوم ہو گیا نبی اگر عالم ارواح ہوئے تے پھر بھی نبی ہوندہ ہے نبی اگر عالم ارواح ہوئے تے پھر بھی نبی ہوندہ ہے نبی اگر ماں دے پیٹ میں جا جائے تے پھر بھی نبی ہوندہ ہے ماں دی گود میں ہوئے تے پھر بھی نبی ہوندہ ہے لڑکپن ہوئے تے پھر بھی نبی ہوندہ ہے جوانی آ جائے تے پھر بھی نبی ہوندہ ہے اعلان نبوت تو پہلے بھی نبی ہوندہ ہے اعلان نبوت تو بعد بھی نبی ہوندہ ہے نبوت قسم نال نہیں ملتی نبوت رب دے فضل نال ملتی تاجدار ختم نبوت دے نعرے لگان والو نبوت قسم نال نہیں ملتی رب دے فضل نال ملتی ہے نبوت قسمی نہیں فضلی ہے کی مطلب قسم نال نہیں ملتی بندہ کسرت نال نماز روزہ کرے زندہ شب بیدار ہوئے تہجد گزار ہوئے تے بندہ نبی ہو جائے نہیں نبوت قسم نال نہیں ملتی رب دے فضل نال ملتی ہے اسے واسطے اسی غلامان مصطفیٰ کہنے ہیں جنہیں سکول میں جا کے مرغا بن کے چکڑے تے ماسٹر تے ڈنڈے کھا دے ہون او مرزا قادیانی نبی نہیں ہو سکتا نبی او ہوندہ ہے جو دنیا چاندہ ہے تے رب دے مدرسے وچوں پڑھ کے آندہ ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ میرے حبیب یاد کر جدوں میں انبیاء کو لو پختہ وعدہ پیا لیندہ سا لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ اے انبیاء دی جماعت میں توانو کتاب و حکمت عطا کراں کتاب دی دولت عطا کر دیاں حکمت دی دولت عطا کر دیاں نبوت دی دولت عطا کر دیاں پھر کی ہوئے ثم جاءکم رسول پھر آ جائے تو اٹے کول شانہ والا رسول عظمت والا رسول مصدق کل ما معکم اللہ فرماندہ ہے پھر او مصدق رسول آ جائے جو تصدیق کرے تو آڈی نبوت دی تصدیق کرے تو آڈی کتب دی جدو مصدق رسول آ جائے پھر تسا نے کی کرنا ہے لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ پھر ضرور مصدق رسول تے ایمان بھی لے آنا ہے تے ضرور مصدق رسول دی مدد بھی کرنی یہ لفظ مصدق تے تھوڑی توجہ کرو مصدق تک ایمان ہے
مصدق کس نو کیا جاندہ ہے؟ مصدق بمانا سچ کی تصدیق کرنے والا، جو سچ دی تصدیق کرے، جو صدق دی تصدیق کرے، سچائی دی تصدیق کرے، وہ مصدق ہوندہ ہے۔ قبلہ صاحب صاحب تشریف فرمانے اے لفظ مصدق اس بات دا متقاضی ہے کہ باقی نبی پہلے آن جنہیں تصدیق کرنی ہے آخر دے آگے۔ یہ لفظ مصدق اس بات کا تقاضا کر رہے ہیں کہ جنہاں دی تصدیق ہونی ہے وہ پہلے آن، جنہیں تصدیق کرنی ہے وہ سب تو آخر تے آوے۔ یہی وجہ ہے امام الانبیاء ختم نبوت دا تاج سجا کے سب تو آخر تشریف لے آئے۔ 1,24,000 کم پیش انبیاء پہلے تشریف لائے، مصدق رسول آخر تے آئے، اور مصدق رسول نے پہلے سچیاں نبیاں دی آگ کے تصدیق فرما دیتی۔ جو نبی سچے سن انہاں دی تصدیق ہو چکی ہے، جو نبی سچے سن انہاں دی تصدیق ہو چکی ہے۔ آج تو 14 صدیاں پہلے انہاں دی تصدیق ہو چکی ہے۔ آج اگر کوئی نبوت کا دعویٰ کرے گا تو پھر جھوٹا کہلائے گا، لعین کہلائے گا، کذاب کہلائے گا، کیونکہ جو نبی سچے سن انہاں دی تصدیق مصطفیٰ فرما چکے نے۔ سچے انبیاء دی تصدیق امام الانبیاء نے فرما دیتی۔ ان قیامت دیا کندہ تک اور کوئی نیا نبی نہیں آئے گا۔ قیامت دے آ سکتی ہے مگر کوئی نیا نبی نہیں آ سکتا۔ فرمایا لا نبی آبادی، لا نبی آبادی، میرے بعد کوئی نبی نہیں۔ اللہ اور قبلہ صفزاد صاحب ساڑھی جماعت دے نعت گو شاعر گزرے نے اعظم چشتی صاحب، ساری زندگی نبی دی نعت لکھی اور نعت پڑھی۔ اس مقام تے آپ دی ایک بڑی پیاری ربائی میں یاد آ رہی ہے۔ اعظم چشتی کہندہ ہے وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ کہہ کے، وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ کہہ کے، انہوں خالق نے وڈیا ایڈی شان تے عظمت والا کوئی اور نبی نہیں آیا، ایڈی شان تے عظمت والا کوئی اور نبی نہیں آیا، تے ختم رسل دی مہر لگا کے سب تو آخر آیا۔ آدم اس سے خاطر آج تک پھر اور نبی نہیں آیا۔ وَرَفَانَا لَكَ ذِكْرَكَ کہہ کے، انہوں خالق نے وڈیایا ایڈی شان تے عظمت والا کوئی اور نبی نہیں آیا، تے ختم رسل دی مور لگا کے، ختم رسل دی مور لگا کے سب تو آخر آیا۔ آدم اس سے خاطر آج تک پھر اور نبی نہیں آیا۔ فرمایا مصدق رسول آ جائے پھر ضرور ضرور او دیتے ایمان بھی لے ہونا جی، تے ضرور ضرور مصدق رسول دی مدد بھی کرنی، ایمان بھی لے ہونا جی،
تے مدد بھی بولو مدد بھی اساں تے یہی سنیا سی صرف اور صرف یا اللہ مدد باقی سب شرک. تو پھر قرآن دی اس آیت نو کتھے رکھو گے؟ اللہ فرماندا ایمان بھی لے آنا جے مدد بھی کرنی جے ضرور ضرور ایمان لے آنا جے ضرور ضرور مدد کرنی جدو مصدق رسول آ جائے. شب معراج مصطفیٰ پھر سب نبی مسجد اقصی کٹھے ہو گئے حضور دی اقتداء دے اندر نبی دی شریعت کے مطابق نماز پڑھ کے تے اسے عالی مرتبت عید دی عملی تصویر پیش کی تھی. تے مدد کیویں کیتی؟ ہر نبی نے اپنے اپنے دور اپنی امت کو لوئے پختہ وعدہ لیا اگر شان والا رسول آ جائے تو سانے او دیتے ایمان بھی لے آنا ہے تے او دی مدد و نصرت او دے دین دی سربلندی واسطے مدد و نصرت بھی کرنی جے. ہر نبی نے اپنے اپنے زمانے دے اندر اللہ دی توحید نو بیان کیتا اپنے نبی ہون دا اعلان کیتا. او دے نال نال امام الانبیاء سرور عالم دی آمد دا ذکر بھی کیتا. امام الانبیاء دا حلیہ مبارک بیان کیتا. رحمت عالم دا قد کاٹ بیان کیتا. جو اللہ دا آخری رسول آئے گا او دا چہرہ ایسا ہوئے گا ایسی کشادہ پیشانی ہوئے گی ایسیاں زلفہ ہونگیاں او دا کردار ایسا ہوئے گا او دی گفتار ایسی ہوئے گی محمد عربی دی چال ایسی ہوئے گی او دی ڈھال ایسی ہوئے گی. انبیاء نے اپنی قوم دے سامنے امام الانبیاء دا حلیہ بیان کیتا کہ جدو اللہ دا آخری رسول آوے تے قوم پہچانن لگیاں دقت محسوس نہ کرے. یہی وجہ جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے جدو اللہ تعالیٰ دا گھر بنایا رب تعالیٰ نے حکم دیتا خلیل پیارے میرا گھر بنا میرے گھر دی تعمیر کر. جناب ابراہیم نبی نے حضرت اسماعیل علیہ السلام نو نال لیا باپ بیٹے نے مل کے بیت اللہ دی تعمیر شروع کی تھی. قربان جائیے بیت اللہ دی تعمیر تو دنیا دی اندر بڑے بڑے محل نے بڑیاں بڑیاں کوٹھیاں نے بڑے بڑے پلازے تعمیر ہوندے نے بڑے بڑے ذیشان انجینئر او دی ڈیزائننگ کردے نے پر قربان جائیے بیت اللہ دی تعمیر تو جنوں بنان والا مستری بھی اللہ دا نبی ہے گارا دین والا مزدور بھی اللہ دا نبی ہے. باپ بیٹے نے مل کے بیت اللہ دی تعمیر شروع کی تھی. جدو بیت اللہ دیاں بنیاداں اٹھائیاں جا رہیاں سن جدو رب دے گھر دی تعمیر پئی ہوندی سی قرآن کریم اس منظر نو بیان کردا ہے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ. جدو بیت اللہ دیاں بنیاداں اٹھائیاں جا رہیاں سن جدو بیت اللہ دی تعمیر ہو رہی سی بنیاداں چکیاں جا رہیاں سن تے باپ بیٹا حضرت ابراہیم تے جناب اسماعیل اللہ دے حضور دعا پہ کر دے سن ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. جناب ابراہیم تے اسماعیل دعا کر رہے ہیں یا اللہ تیرے گھر دی تعمیر کی تھی ساڑی اس محنت نو اپنی بارگاہ وچ قبول فرما ساڑی اس محنت نو اپنی بارگاہ وچ قبول کر. بے شک تو سنن والا بھی ہے تے جانن والا بھی ہے سمیع بھی ہے تے علیم بھی ہے. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم. سونے ربا ساڑی اس محنت نو اپنی بارگاہ وچ قبول کر. قدرت دی آواز آندی ابراہیم بڑا سونا بنایا بڑی محنت کیتی ہے تیری محنت نو میں اپنی بارگاہ وچ قبول کیتا ہے مانگ اپنے رب کولوں مزدوری کی لینی ہے منگ ایدہ اجر کی لینی مزدوری کی لینی. خلیل نے عرض کی تھی سونے ربا تو میں نو نبی بھی بنایا رسول بھی بنایا میری اولاد وچ بھی نبوت رکھیا ان
انی جائلو کا للناس امامہ دا تاج میرے سر تے سجائے اے سب تیرا کرم تے تیری مہربانی ہے کن کہہ کے سب کچھ بنان والے اپنے گھر دی خدمت میرے کولو لے رہے ہیں اے سب تیرا کرم تے تیری عنایات ہے قدرت دی آواز آندی ہے خلیل میں کرم دا دروازہ کھول دیتا ہے رحمت دا کھلا دروازہ ویکھ کے اپنے رب کولو کچھ تے مانگ میں کچھ دینا چاہنا ہے عطا کرنا چاہنا ہے پھر کرم دا کھلا دروازہ ویکھ کے حضرت ابراہیم نے رب کولو کی منگیا میں نہیں کہندا رب دا قرآن کہندا ہے رب دے خلیل نے اپنی جھولی پھیلا لئی آسمان وال ویکھ کے عرض کیتی ربنا وبعث فیہم رسولا سبحان اللہ دی آواز آنی چاہیے ابراہیم نبی نے بنایا بیت اللہ رب کو لو منگیا رسول اللہ بیت اللہ بنا کے رسول اللہ دی آمد دی دعا کی تھی تیرا گھر تے میں بنایا ہے انہوں وسان والا رسول توں بھیج دے کعبے نو بتا تو پاک کرن والا رسول توں بھیج دے کعبے نو عزتاں دین والا رسول توں بھیج دے بیت اللہ بنا کے حضرت ابراہیم نے رب کو لوگ کی منگیا جاگ دے بیٹھے ہو بیت اللہ بنا کے حضرت ابراہیم نے رب کو لوگ کی منگیا بولو رسول منگیا اے تے جان دے ہو نا پنڈی گیب باندھو کہ منگن والا جدو منگتا ہے تے اپنی حیثیت دے مطابق منگتا ہے کوئی منگتا جدو منگتا ہے اپنی حیثیت دے مطابق منگتا ہے تو ساں دیکھی ہوئے کہ گلی محلے جو منگن والے فقیر جدو منگتے نے اپنی حیثیت دے مطابق 10 روپے منگتے ہیں اپنی حیثیت دے مطابق وہ سوال کرتے ہیں ساڑھے ملک دا فقیر جدو منگتا ہے تے وہ 10 روپے منگتا ہے تے ساڑھا وزیر جدو باہر جا کے منگتا ہے تے پھر وہ اربج منگتا ہے خربج منگتا ہے کیوں منگن والا اپنی حیثیت دے مطابق منگتا ہے جڑا بیت اللہ بنا کے پیا منگتا ہے اے دنیا دار نہیں اے رب دا یار ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ فرماندہ ابراہیم نوسا نے اپنا خلیل بنایا ہے اپنا دوست بنایا ہے ابراہیم نے رب کو لوں رب دا رسول منگیا اس منگن والے دی اپنی شان ہے کہ خود بھی رسول ہے جی حضرت ابراہیم علیہ السلام دی عظمت ویکھو حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی بھی نے ابراہیم علیہ السلام رب تعالیٰ دے رسول بھی نے حضرت ابراہیم اللہ دے خلیل بھی نے ابراہیم پیغمبر جد الانبیاء بھی نے ابراہیم دی اولاد وچ رب تعالیٰ نے 40,000 نبی پیدا فرمائے نے اے 40,000 انبیاء دا بابا 40,000 انبیاء دی جد بیت اللہ بنا کے رب کو رب دا رسول پہ منگدائے اسے واسطے اعلیٰ حضرت امام علیہ سنت فرماندے نے وہ جہنم میں گیا ان سے جو مستغنی ہوا وہ جہنم میں گیا ان سے جو مستغنی ہوا وہ جہنم میں گیا ان سے جو مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی اور تجھ کو ہے جنت سے کیا نسبت او منکر دور ہو تجھ کو ہے جنت سے کیا نسبت او منکر دور ہو ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی
بیت اللہ بنا کے تے رسول دی آمد دی دعا حضرت ابراہیم علیہ السلام نے کی تھی تے حضرت عیسیٰ علیہ السلام نے نام لے کے نبی دی آمد دی بشارت دی. میں نے کہندہ اللہ دا قرآن اس بات تے شاہد حضرت عیسیٰ علیہ السلام نے اپنے حواری کٹھے کی تھے, اپنے اصحاب نو حضرت عیسیٰ علیہ السلام نے جمع کیتا, بنی اسرائیل والے نو خطاب کیتا تے عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولِي یاتی من بعد اسمہ احمد. عیسیٰ علیہ السلام فرماندے نے اے میرے دوستو, اے میرے ساتھیو, میں تو انو بشارت بیا دینے اس رسول دی جو میرے تو بعد آئے گا, او دا نام نامی اسم گرامی احمد علیہ السلام ہوئے گا. بشارت دے رہے ہیں اس شان والے رسول دی آمد دی جیدہ نام نامی اسم گرامی احمد علیہ السلام ہوئے گا. ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنا کے رسول دی آمد دی دعا کی تھی. عیسیٰ علیہ السلام نے اپنے حواری کٹھے کر کے رسول اللہ دی آمد دی خوشخبری سنائی. قبلہ صاحبزادہ صاحب دی موجودگی, علماء دی موجودگی, میں نو انہا آیات دا معنی مفہوم آسان لفظاں دی اندر بیان کرن دیو تے اے دا معنی اے بندہ ہے ابراہیم نبی نے بیت اللہ بنا کے نبی دے میلاد واسطے دعا منگی. نبی دے میلاد واسطے حضرت ابراہیم نے کعبہ بنا کے دعا منگی تے عیسیٰ علیہ السلام نے اپنے صحابی کٹھے کر کے نبی دے میلاد دی خوشخبری سنائی, نبی دے میلاد دی بشارت سنائی. پنڈی گھیب والو اج مہتے تسی بھائی حسنات جلیل دی دعوت دے آکے اسے شان والے رسول دی آمد دا ذکر کر دیا. یہی تے کہہ رہے ہیں کہ بن کے خیر الورا آگاہ مصطفیٰ, بن کے خیر الورا آگاہ مصطفیٰ, ہم گناہگاروں کی بہتری کے لیے بن کے خیر الورا آگاہ مصطفیٰ, ہم گناہگاروں کی بہتری کے لیے ایک طرف جنتیں, ایک طرف بخششیں, ایک طرف جنتیں, ایک طرف بخششیں, کیسے کیسے انعام امتی کے لیے بن کے خیر الورا. سب کہہ دیو بن کے خیر الورا آگاہ مصطفیٰ, ہم گناہگاروں کی بہتری کے لیے. اور شاعر نے ترجمانی کیتی ہے, سنو گے تے کلیجہ ٹھنڈا ہو جائے گا. وہ کہندہ ہے کہ جن کے لب پر رہا, جن کے لب پر رہا امتی امتی, یاد ان کی نہ بھولو کہو یا نبی. جن کے لب پر رہا امتی امتی, یاد ان کی نہ بھولو کہو یا نبی. وہ کہیں امتی, ہم کہیں یا نبی. وہ کہیں امتی, ہم کہیں یا نبی. میں ہوں حاضر تیری نوکری کے لیے. وہ کہیں امتی, ہم کہیں یا نبی. میں ہوں حاضر تیری نوکری کے لیے بن کے خیر الورا آگاہ مصطفیٰ.
ہم گناہگاروں کی بہتری کے لیے. اور قبلہ صاحب نبی پاک سرور عالم دی آمد دے تو فیل رب نے سانو کیسے کیسے عظیم رہنما عطا فرمائے. تو اڈے بزرگاں دی ساری زندگی نسبت والے لوگاں دی خدمت کردے ہیں گزری ہے. شاعر ترجمانی کردا ہے او کہندا ہے کہ داتا ہو جویری لاسانی میرے علی خواجہ ہند الوالی میرے غوث جلی. داتا حجویری لاسانی میرے علی خواجہ ہند الوالی میرے غوث جلی. کیسے کیسے دیے میرے محبوب نے کیسے کیسے دیے میرے محبوب نے یہ نگین ہمیں روشنی کے لیے بن کے خیر الورا آ گئے مصطفیٰ ہم گناہگاروں کی بہتری کے لیے. جس رسول دی مدد و نصرت دا جدے تے ایمان لان دا وعدہ رب نے انبیاء کو لیا. پھر جس رسول دی آمد دا ذکر حضرت عیسیٰ نے بشارت دے کے کیتا. بیت اللہ بنا کے جدی آمد دی دعا حضرت ابراہیم خلیل نے کی تھی. جدوں اے رسول آیا ذکر میلاد سنن واسطے آن والو جدوں اے شان والا رسول آیا تو پھر بڑیاں عزتاں نال آیا بڑے مقام نال آیا بڑے پاکیزہ ماحول وچ آیا. اسی اہل سنت ہاں اور ادب والے لوگ دلائل دی روشنی ساڈا اہل سنت دا اے عقیدہ ہے ساڈا اے نظریہ ہے. حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عبداللہ تک حضرت سیدہ حوا تو لے کے طیبہ طاہرہ حضرت سیدہ آمنہ خاتون تک میرے تیرے رسول دا نور جوہر جس باپ دی صلب وچ رہیا تے جس ماں دے رحم وچ رہیا انہاں دیاں جبیناں خدا دی بارگاہ جھکن والیاں سن. میلاد تے میں حضور دا بیان کر دیتا ہے سبحان اللہ دی چھال آنی چاہیے. گل میں بڑی وڈی کیتی ہے سبحان اللہ تو آجے بھی ڈلی آکھی ہے. حضرت آدم تو لے کے حضرت عبداللہ تک حضرت ابا تو لے کے سیدہ آمنہ خاتون تک میرے تیرے نبی دا نور جوہر جس باپ کل رہا تے جس ماں کل رہا انہاں دیاں جبینہ اللہ دی بارگاہ جھکن والیاں سن. وہ بت پرست نہیں سن خدا پرست سن مشرک نہیں سن مواحد سن پلیت نہیں سن بلکہ پاک سن. صبح جدو دروازے تے بیل ہوندی ہے دودھی تانوں دودھ دین واسطے آندا ہے تے جس برتن وچ تسی دودھ ڈال دے ہو رکھ دے ہو تسی اس برتن نو دیکھ لیندے ہو کہ گندا پھر احتیاطاً پنڈی گیب والو تسی اس برتن نو دھو لیندے ہو کہ دودھ نور کہلاندا ہے. اگر گندے برتن وچ ڈالیں گے پلیت برتن وچ جائے گا تو دودھ ناپاک ہو جائے گا. جس برتن وچ میں تے تسی دودھ رکھنے ہیں اسی ایڈی احتیاط کرتے ہیں جس ڈبی وچ خدا نے مصطفیٰ دا نور رکھیا ہوئے گا رب نے کیڈی احتیاط کیتی ہوئے گی. اس نور دا انتقال رب نے پاک پشتاں وچوں پاک رحمت فرمایا ہے. ساڑھے مسلمانہ دے ایک بہت بڑے امام نے حدیث دے امام نے اور حضور دی بارگاہ دے بہت بڑے حضوری سن حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ. عالم لوگ آپ دے نام تو باخوبی خبر نے. حضرت امام جلال الدین دا علم دی دنیا بڑا نام ہے.
علم حدیث دے امام بھی سن، نبی دی بارگاہ دے حضوری بھی سن. آپ نے نبی دے والدین دے ایمان دے ایک مستقل رسالہ لکھیا اور قرآن و سنت دی روشنی چ آپ نے اس بات کو ثابت کیتا کہ حضور دے والدین مشرک نہیں سن، مواحد سن، پلیت نہیں سن بلکہ پاک سن. آپ نے ایک رسالہ لکھیا، پھر دوسرا رسالہ لکھیا، پھر تیسرا لکھیا، پھر چوتھا لکھیا، پنجواں لکھیا، پھر چھٹا لکھیا. امام جلال الدین سیوطی نے نبی دے والدین دے ایمان تے 6 رسالے لکھے اور دلائل نال اس بات کو ثابت کرنے دی کوشش کیتی کہ نبی دے والدین بت مذہب نہیں سن، انہاں دیاں جبیناں خدا دی بارگاہ جھکن والیاں سن. آپ دے ایک ہم اثر عالم نے جدو امام جلال الدین دی او تاریر پڑھی تے اس نے امام جلال الدین نو مناظرے دا چیلنج کر دیتا کہ جلال الدین تو کہنا ہے حضور دے والدین مومن نے، میرا عقیدہ ہے کہ وہ مشرک نے. تو کہنا ہے حضور دے والدین پاک نے، میرا عقیدہ ہے وہ پلیت نے، نعوذ باللہ العیاذ باللہ. تے آ میرے نال مناظرہ کر، میں تنو مناظرے دا چیلنج کرنا ہے. امام جلال الدین سیوطی فرمایا میں نے تیرا چیلنج قبول ہے لیکن میری ایک شرط ہے. وہ شرط ہے کہ مناظرہ میرے گھر وچ ہوے گا، جیڑی گل بات کرنی ہے گھر دی چار دیواری بیٹھ کے کر لواں گے، گلی کھلو کے لوگوں نو تماشا دکھان دا کی مقصد ہے؟ آ جا میرے گھر. وقت مقرر ہو گیا، تاریخ پہ گئی، وقت مقرر تے اس عالم نے سر تے بہت بڑی پگڑی رکھی، جبہ پایا، علم دا بہت بڑا نخرہ لے کے چل پیا. یہ بعد مرتبہ علم دا نخرہ بھی ایمان دا بیڑا غرق کر دیتا ہے. پانی بھرن بھنیاریاں رنگو رنگ گھڑے، بھریا اس دا جانی ہے جس دا توڑ جڑے. اتھے بڑے بڑے فصل جاندے نے. علم دا نخرہ لے کے ٹور لے کے وہ عالم امام جلال الدین سیوطی دے در دولت دے گئے. آپ نے او دی ضیافت واسطے، میزبانی واسطے مارکیٹ جو اچھی قسم دا انگور خریدیا، انہوں دھو کے ایک صاف پلیٹ رکھ کے اس عالم دی میزبانی واسطے پیش کر. عالم نے انگور دے چند دانے توڑے، منہ ڈالے، انگور چبایا تے انگور بڑا لذیذ سی، ادھر ٹیسٹ بڑا شاندار سی، ذائقہ بڑا نفیس سی. عالم کہنے لگا جلال الدین اتنا مٹھا انگور کتھوں لے کے آئے ہیں؟ ادھر ذائقہ بڑا شاندار ہے، اتنا لذیذ مٹھا انگور کتھوں لے کے آئے ہیں؟ جلال الدین نے مسکرا کے آکھیا میرے گھر وچ ایک ککر دا درخت ہے تے ای انگور اس ککر دے درخت نہ لگتا ہے. فرمایا میرے گھر درخت ہے ککر دا تے ای انگور اس ککر دے درخت نہ لگتا ہے تے میں ککر دے درخت تو اتار کے دھو کے تیری میزبانی واسطے پیش کیتا، تو انگور کھا. عالم بات سن کے کھل کھلا کے ہنس کے کہنے لگا جلال الدین میں تے سنیا سی تو بہت بڑا علامہ ہے تے بڑا بڑا فہم ہے، پر تیری گل سن کے پتہ چلیا کہ تو تے پرلے درجے دا بے وقوف ہے. ارے نادان تینوں نہیں پتا کہ ککر دے انگور نہیں لگتا؟ تینوں پتہ نہیں کہ ککر دے مٹھا انگور نہیں لگتا؟ ککر نال کنڈے لگدے نے، ککر دے پتے کڑوے ہوندے نے، ککر دا رس بھی کڑوا ہوندا ہے، ککر دا چھلکا بھی کڑوا ہوندا ہے، ککر دے کدی مٹھا لذیذ انگور نہیں اگدا. امام جلال الدین سیوطی نے فرمایا بس مناظرہ ہو گیا تے گل مکمل ہو گئی. اگر ککر دے مٹھا انگور نہیں لگدا تے کسی پلید دے گھر وچ پاک نبی دا میلاد بھی نہیں ہو سکدا. اللہ فرمایا اگر ککر دے مٹھا انگور نہیں اگدا تے کسی پلید دے گھر کسی مشرک دے گھر پاک نبی دا میلاد بھی نہیں ہو سکدا. ساری زندگی امام جلال الدین سیوطی نے نبی کریم دے والدین دے ایمان دا پہرا دیتا، انہاں دے ایمان دے پہرا دیتا جلال الدین نے. پھر جنہ دے گھر دی رکھوالی کیتی وہ بھی بڑے کریم نے. ایک رات آئی جلال الدین دی اکھ لگی، قسمت جاگ پئی، خواب دی عالم نبی کریم دی والدہ تشریف لے آئی. سیدہ حضرت سیدہ آمنہ خاتون تشریف لے آئیاں، سر تے ہاتھ رکھ کے آکھیا بیٹا جلال الدین
غلامی دا حق ادا کیتا ہی، خدمتگار ہون دا حق ادا کیتا ہی۔ میں اپنے بیٹے محمد نو جا کے کہاں گی جلال الدین خدمتگار ہے، اچھا بندہ ہے، تے بیٹا محمد جلال الدین کول آندہ جاندہ رہا کر، وہ خدمتگار ہے، وہ دے کول آندہ جاندہ رہا کر۔ امام جلال الدین سیوطی فرماندے سن خبر رسول دی ماں نے رسول اللہ دی بارگاہ میری کیڑی سفارش کر دیتی، قسم پیدا کرن والے دی ہن زندگی کوئی رات ایسی نہیں گزرتی جس راتی مصطفیٰ دی زیارت نصیب نہیں۔ پنڈی گیب والو ادھی رات اگے ادھی رات پچھے اپنا بستر چھوڑ کے نیند نو توڑ کے میلاد دی بزم وچ بیٹھے ہو، مقدر دے دھنی ہو۔ اے میلاد والی نعمت ہر کسے دے مقدر میلاد والی نعمت ہر کسے نو نصیب ہی نہیں۔ قبلہ صاحب آج جنہاں نو نبی دے والدین دے ایمان تے ڈوٹے میلاد رب نے انہاں دے مقدر وچ لکھی آئی جڑے پاک امام دے مقابلے یزید پلید نو کھڑا کر دینے، رب نے میلاد انہاں دے مقدر وچ لکھی ہی نہیں۔ میلاد دے اے سنی منائے گا جو نبی دی اصل نو بھی پاک مندا ہے، رسول دی نسل نو بھی پاک مندا ہے۔ کہہ چھٹو پیار نال سبحان اللہ۔ پاک پشتاں چوں پاک رحمت منتقل ہویا ہے۔ نبی دی ماں کہندی یہ تو اے نور میرے کو لایا پسینہ آوے تے وچوں خوشبو آوے۔ مائی صاحبہ فرماندیاں نے رات گزارن واسطے جدو میں اپنے بستر تے لیٹاں تے میں نے بڑے حسین و جمیل خواب دکھائے جان، حسین و جمیل مناظر خواب دے عالمت میں نو دکھائے جان۔ پاک بی بی کہندی ہے پہلا مہینہ مکمل ہویا، صبح دا وقت ہے، میں اپنے سینے جھاڑو لگا رہی سان کہ کسی نے میرے دروازے تے دستک دیتی۔ میں جا کے دروازہ کھول کے ویکھیا کہ لمبے قد والے بزرگ میرے دروازے دی دہلیز تے کھڑے نے، لمبا انہاں دا قد ہے، کشادہ پہچانی ہے، سفید داڑھی ہے، نورانی چہرہ ہے، جسم تو خوشبوئاں دے ہلے پے آندے نے۔ میں پوچھیا بابا جی تسی کون ہو؟ آن والے نے کیا بیٹی آمنہ میں بشراں دا باپ آدم علیہ السلام، میں تنو پیش کی مبارک دین واسطے آیا ماں، تو نبیان دے سردار دی ماں بنن والی ہے۔ پاک بی بی کہندی ہے دوجا مہینہ آیا، جد الانبیاء حضرت ابراہیم نبی نے آکے بشارت دیتی کہ تو رحمت للعالمین دی ماں بنن والی ہے۔ نبی بشارتاں دیندے رہے، رسول مبارکاں دیندے رہے، وقت گزرتا گیا، پھر او رات آ گئی جس راتی بے کساندہ کس آیا، بے بساندہ بس آیا، زخمی دلان دے رحمت دیاں پٹیاں رکھن والا آیا۔ رات جا رہی سی، دن آ رہا سی، ویلا سرگی دا سی، نور پیر دا ویلا سی، جدو آمنہ دی گود وچ مدینے دا پیر آیا۔ رات جا رہی ہے، دن آ رہی ہے، ویلا سرگی دے، نور پیر دا ویلا ہے، آسمان دے ستارے زمین دے قریب آ کے جگمگا رہے نے، مشرق و مغرب وال نور دے جھنڈے لگا دیتے گئے نے، پوری کائنات جگمگا رہی ہے۔ حضرت شاہ نصیر الدین نصیر او دی منظر کشی کر دیا کہندے نے راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں، اور لوگ راہوں کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں، لوگ راہوں کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں۔ اور بڑی پرمغز بات کیتی حضرت شاہ نصیر الدین نصیر نے، آپ فرماندے نے اہل ایمان کی زبانوں پہ درود اور سلام، اہل ایمان کی زبانوں پہ درود اور سلام، ہم یوم میلاد مناتے ہیں کہ آپ آتے ہیں،
ہم یوم میلاد مناتے ہیں کہ آپ آتے ہیں، اور ان کی آمد کے پیغامی ہیں ہوا کے جھونکے، ان کی آمد کے پیغامی ہیں ہوا کے جھونکے، پھول شاخوں کو ہلاتے ہیں کہ آپ آتے ہیں، پھول شاخوں کو ہلاتے ہیں کہ آپ آتے ہیں، چاند تاروں میں نصیر آج بڑی ہلچل ہے، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں، یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں۔ رات جا رہی ہے، دن آ رہا ہے، سروی دا ٹائم ہے، وہ گھڑیاں آ گئیاں جدو آمنہ دی گود وچ خدا دی رحمت آ گئی۔ فرماندیاں نے میرا دل کچھ گھبرایا، طبیعت پریشان ہوئی، دل بے قرار ہو گیا، تے پاک بی بی کہندی ہے میں کی دیکھیا، ایک پیالہ میرے سامنے آ گیا جدے اندر کوئی مشروب سی۔ فرماندیاں نے میں او شربت پیتا، شاید نالو مٹھا سی، دیکھیا دودھ نالو چٹا سی، سنگ کے محسوس کیتا امبر اور کستوری نالو زیادہ خوشبو والا سی۔ صاحبزادہ صاحب رات دن خطاب کر رہے ہیں، ایک خطیب دا دوسرے خطیب نو داد دینا یہ بڑے ظرف دی گل ہوندی ہے، تے صاحبزادہ صاحب سنا کے نہیں تھکے، تسی سن کے تھکے بیٹھے ہو، کوئی بات چنگی لگے تے سبحان اللہ دی آواز آنی چاہیے ہے نا۔ اسی چنگے بولیے تے تانوں سواد آندا ہے، تے جدوں تسی بولو تے پھر سانوں بھی سواد آندا ہے۔ تاڑی ایک ہاتھ نال تے نہیں نہ وجدی، توجہ ہے۔ مائی صاحبہ فرماندیاں نے وہ شربت میں پیتا، دودھ نالو چٹا سی، شاید نالو مٹا سی، کستوری نالو زیادہ خوشبودار سی۔ اچھا علماء تشریف فرمانے، نبی نے جدو جنت دا ذکر فرمایا تے جنت دیاں پھر نعمتاں دا حضور نے ذکر کر دیاں، جنت دے شربت دا بھی نبی نے ذکر فرمایا تے اللہ دا رسول فرمایا جنتیاں نو جنت وچ جڑا شربت پلایا جائے گا وہ شہد نالو مٹھا ہوئے گا، دودھ نالو سفید ہوئے گا، کستوری نالو زیادہ خوشبو والا ہوئے گا۔ تے نبی دی ماں فرماندی ہے شب میلاد مصطفیٰ میں وہ شربت پیتا ہے جو شہد نالو مٹھا سی، دودھ نالو چٹا سی، امبر تے کستوری نالو زیادہ خوشبو والا سی۔ رب دے ہر کام وچ بڑیاں حکمتاں نے، جیڑی حکمت مجھ طلب علم دے ذہن وچ آئی ہے وہ حکمت ہے حضور نے غلامہ واسطے رب نے جنت وچ جڑی شربت دی سبیل لگائی سی او دا افتتاح رسول دی ماں دے ہتھوں کرایا ہے۔ پاک بی بی فرماندی ہے میں وہ شربت پیندی گئی، میرا دل باغ و بہار ہو گیا، کوئی بے قراری رہی ہی نہیں۔ پھر آن والا نبی جدو اس دنیا چایا بے قرارہ نو قرار آ گیا، رب دی رحمت نو گناہگاراں تے پیار آ گیا۔ امام الانبیاء سرور عالم دا میلاد مبارک ہویا، نبی کریم اس دنیا دے اندر تشریف لے آئے، پوری کائنات بکائے نور بن گئی، ہر پاسے اجالا ہو گیا۔ رسول دی ماں کہندی ہے میں بصرے دے بازار چلن والے اٹھاں دیاں گردناں نو دیکھیا، شام دے محلات نو روشن ویکھیا، پھر مشرق دے جانور مغرب وال دوڑے، مشرق دے مغرب نو دوڑے، بھیڑیے نے شیر نو مبارک دتی، شیر نے بھیڑیے نو مبارک دتی، نبی دے میلاد تے ڈنگر بھی خوش ہو گئے۔ جنہ دا رسول سی انہاں نو رسول دی آمد دی خوشی ہوئی، تے رسول کے نام دا ارسلتو الی الخلق کافہ، اے سب دا رسول ہے، کائنات دے ذرے ذرے دا رسول ہے۔ مشرق دے جانور مغرب وال دوڑے، مغرب دے مشرق نو دوڑے، بھیڑیے نے شیر نو مبارک دتی، شیر نے بھیڑیے نو مبارک دتی۔ مبارک ہوئی کس گل دی؟ اکے رحمت للعالمین نبی آ گیا ہے، بے کساں دا کس آ گیا ہے، دکھیاں دے دکھڑے ونڈان والا آ گیا ہے۔ کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خار آ گئے، ہن خیرے
دکھیاں جا کے دکھیاں غم خار آ گئے ہن خیرے ہویاں حاکم خوشیاں نبیاں نو سردار آ گئے ہن خیرے کیا دکھیاں جا کے دکھیاں نو غم خار آ گئے ہن خیرے ہویاں حاکم خوشیاں نبیاں نو سردار آ گئے ہن خیرے بڑے مزے دی گل کیتی حاکم نے کہندا ہے ہر دل چو یار صدا نکلی اے دلدار آ گئے ہن خیرے اگے مرن تو ڈر پیا لگدا سرکار آ گئے ہن خیرے اگے مرن تو ڈر پیا لگدا ہا سرکار آ گئے ہن خیرے سرکار آ گئے ہن خیرے امام الانبیاء تشریف لائے اور پھر تسی دیکھو کہ سرکار نے او عظیم انقلاب برپا کیتا بتاں آگے جھکی ہوئی قوم نو مصطفیٰ نے اٹھا کے خدا دے سامنے جھکا دیتا جڑے دوزخ پہ گردے سن انہاں دے بازو نو نبی نے پکڑیا بازو پکڑ کے جنت دے رستے تے چلا دیتا گھر وچ بچی پیدا ہوندی سی صفے ماتم وچ جاندی سی زندہ درگور کر دیتا جاندا سی بچیاں نو نوست سمجھیا جاندا سی بچی نو میرا رسول آیا تے مصطفیٰ کریم نے فرمایا بچی نوست نہیں رب دی رحمت ہے انہوں زحمت نہ رسول فرمایا رب دی رحمت ہے میرے رسول نے خوشخبری سنائی جس خوش نصیب باپ نے 2 بچیاں دی پرورش کی تھی اچھی تربیت کر کے دلہن دی صورت تے اپنے گھروں رخصت کیتا ان انگلیاں جوڑ کے فرمایا جنت میں محمد نال انج ہوئے گا جس خوش نصیب باپ نے 2 بچیاں دی کفالت کی تھی اچھی تربیت کی تھی دلہن دی صورت کرو رخصت کیتا نبی فرمایا کل صبح قیامت جنت میرے کندے نال کندہ جوڑ کے کھلوتا ہوئے جیڑی اولاد بڑے ماں باپ نو کندیاں تے اٹھا کے انسانہ دیاں منڈیاں جا کے بیچتی سی بولیاں لگ دیا سن بوڑے والدین دیاں اولاد کہندی سی میرے ماں باپ فارسیل نے میری کسے کم دے نہیں اگر کوئی خریدنا چاہتا ہے تو میں بیچن واسطے تیار ہوں بڑے ماں باپ نو بیچ کے اولاد انہاں دی قیمت آپس وچ تقسیم کر لیندی سی تاریخ دستی ہے پر مصطفیٰ آئے تے مصطفیٰ نے دسیا کہ منڈیاں بیچن والی چیز نہیں میرے رسول فرمایا والدین دا وجود تیرے واسطے او عظیم نعمت ہے جس تا نعم البدل خدا نے پیدا ہی نہیں کیتا آج اگر میری تیری جبین خدا دی بارگاہ پہ جھک دی ہے صدقہ نبی دے میلاد دا آج اگر تیری میری بیٹی دے سر تے عزت والی چادر ہے صدقہ مصطفیٰ دے میلاد دا اور آج اگر اسی بھائی حسنات جلیل دے والد گرامی دے اس سال ثواب واسطے میلاد دی بدن وچ بیٹھے ہیں یہ صدقہ حضور دے میلاد کہ امام الانبیاء نے دسیا والدین منڈیاں چ بیچن والی شے نہیں نبی فرمایا جنت تیری ماں دیاں پیراں وچ تے نبی فرمایا تیرے باپ دی رضا وچ تیرے رب دی رضا ہے باپ دی خوشنودی اندر رب دی خوشنودی ہے ماں دی خدمت کریں گا تے جنت دا حقدار کلائیں گا فرشتے خدمت کر کے باپ نو راضی کریں گا عرش تے تیرا رب بھی تیرے تے راضی ہو جائے گا عظیم نعمت ماں باپ دا وجود ایسی نعمت جس دا نعم البدل رب نے پیدا نہیں کیتا میزبان مکرم دی بھی خواہشی کہ ذرا باپ دی عظمت ماں دی عظمت تے بات کیتی جائے ماں باپ دا وجود ایسی عظیم نعمت جس دا نعم البدل کوئی نہیں دنیا دی ہر نعمت دا شاید تن نعم البدل مل جائے پر ماں دے وجود دا نعم البدل کوئی نہیں حضرت میاں محمد فرماندے نے بوڑے رخ دی چاہ نہیں لبدی بوڑے رخ دی چاہ نہیں لبدی تے جنت ورگی تھا نہیں لبدی اور تے لب جاندہ
سب دنیا اندر اے پیو نہیں لبدا تے ماں نہیں لبدی اور تے لب جاندا سب دنیا اندر پیو نہیں لبدا تے ماں نہیں لبدی تے باپ مرے سر ننگا ہوتا تے بھائی مرن کنڈ خالی تے ماما باجی محمد بخشا او کون کرے رکھوالی ماما باجی محمد بخشا کون کرے رکھوالی تے بھائی بھائیاں اے دردی ہوندے بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باپ سردہ تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں امام الانبیاء سرور عالم نور مجسم دی حدیث دا مفہوم ہے میرے تیرے پاک نبی نے فرمایا جنت تیری ماں دیاں پیراں وچ تیرے باپ دی رضا وچ رب دی رضا ہے جنت کتھے ماں دیاں پیراں باپ دی رضا چ رب دی رضا ہے باپ دی خدمت چ رب دی خوشنودی حق الخدمت ماں دا درجہ 3 گنا زیادہ ہے میں قبلہ صاحب اجازت لے کے آپ کو بات کر رہے ہیں حق الخدمت توجہ ہے حق الخدمت ماں دا درجہ 3 گنا زیادہ ہے یہی وجہ تو سن دیکھے ہوئے گا نقیب بھی ماں دی شان نعت خان بھی ماں دی شان تے خطیب بھی ماں دی شان تے باپ ان کو اگنور کر دیتا جاتا ہے ادھر کوئی شک نہیں لا شک فیہ ولا ریب حق الخدمت ماں دا درجہ 3 گنا زیادہ ہے پر عزت والی جڑی پگڑی مصطفیٰ نے تیرے باپ دے سر تے رکھی ہے نا وہ بھی بڑیاں شانہ والی ہے اس حدیث پاک اگر غور کیتا جائے تو ایک بڑا عظیم نقطہ سانو سمجھ آندا ہے نبی فرمایا جنت تیری ماں دے پیراں وچ تیرے باپ دی رضا وچ تیرے خدا دی رضا ہے جنت کی ہے جنت مخلوق ہے اللہ تعالیٰ خالق ہے اس خالق دی رضا تیرے باپ دی رضا وچ خالق دی رضا تیرے باپ دی رضا وچ اتنے بندے بیٹھے نے عظیم اجتماع ہے پڑھے لکھے لوگ تسی بیٹھے ہو میری بات تے توجہ کرو حفاظ بیٹھے نے علماء بیٹھے نے اتنے بڑے مجمع اگر اسی اے دیکھنا چاہیے کہ ساڑھے بچوں کون خوش نصیب ہے جدت خدا راضی ہے کون بد نصیب ہے جدت خدا ناراض ہے تو پھر پرکھن دا پیمانہ کی ہے کیا کسی حکیم کو جا کے سانو نبض چیک کرانی پائے گی کوئی ایکس رے کرانا پائے گا کسی ڈاکٹر کو جا کے الٹرا ساؤنڈ کرانا پائے گا کوئی دل دا چیک کرانا پائے گا کیویں سانو پتہ چلے گا کہ اے دیتے اللہ راضی ہے اے دیتے اللہ ناراض ہے کسوٹی کی ہے پیمانہ کی ہے آج تو 14 صدیاں پہلے میرے رسول نے پیمانہ سانو دے دیتا کسوٹی سانو عطا کر دیتی میرے رسول نے فرمایا جے دیتے باپ راضی او دیتے خدا راضی جے دیتے پیو راضی نبی فرمایا او دیتے خدا بھی راضی تے جنہیں باپ نو ناراض کیتا انہیں اپنے خدا تو بھی ناراض کر باپ دا مقام دیکھو باپ دی شان دیکھو میں آخری روایت آپ تے گوش گزار کرنا ہے امام الانبیاء دی مجلس لگی اصحاب پیغمبر بیٹھے نے نبی کریم سرور عالم دے غلام امام الانبیاء سرور عالم دے دائیں بائیں بیٹھے نے
اگر آپ تھکاوٹ محسوس نہ کرو تے ذرا چشمے تصور نال اس نورانی محفل نو دیکھو، کیا حسین مجلس ہوئے گی۔ اصحاب پیغمبر بیٹھے نے، امام الانبیاء تشریف فرمانے، کیا منظر ہوئے گا جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ اور جس وقت تے خدمت میں ان کی، ابو بکر و عمر عثمان و علی، جس وقت تے خدمت میں ان کی، ابو بکر و عمر عثمان و علی، اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا۔ امام الانبیاء سرور عالم دی پاکیزہ مجلس لگیے، ایک نوجوان کھلا ہو گیا تے کہنے لگا یا رسول اللہ، یا حبیب اللہ، میری جمع پونجی، میرے خون پسینے دی کمائی، میرا مال، میری اجازت بنا میرے ابا جی نے اپنے معاملات خرچ کر دیتا، مال میرا سی، پیسہ میرا سی، محنت میری سی، ابا جی نے اپنے معاملات لیا، اجازت ہوئے تو میں روایت پڑھ دیا، تھکے بیٹھے ہو تو میں تقریر کلوز کر دیا، ہاں پھر بھی متھے لگنا پہندا ہے جی اللہ، کیونکہ انہوں بھائی صاحب نے اپنے والد صاحب دی ایصال ثواب واسطے انہیں عرض کیتی بھی یا رسول اللہ، پیسہ میرا سی، خون پسینے دی میری کمائی سی، ابے اور کچھ یہی نہیں، انہاں اپنے معاملات خرچ کر دیتی تے میرے واسطے کچھ رکھے ہی کوئی نہیں۔ حضور نے فرمایا بلال جی لجپال جائے دے باپ نو بلا، حضرت سیدنا بلال چل پہ جا کے دے ضعیف العمر باپ نو اطلاع دیتی اللہ دے رسول بلا رہے نے، او ضعیف العمر نبی دا سیابی نبی دی بارگاہ وچ آ گیا، عرض کردہ یا رسول اللہ، یا حبیب اللہ، میرے واسطے کی حکم ہے؟ رحمت عالم فرمایا اے تو آڈا بیٹا ہے یا رسول اللہ، میرا پتر ہے۔ نبی فرمایا تیرے بیٹے نے میرے کو لا کے تیری شکایت کی تھی، گلہ کیتا کہ تسا نے ایدہ مال، ایدہ پیسہ، ایدی اجازت بنا اپنے معاملات خرچ کیتا ہے، دسو تو آڈا جواب کیے۔ ضعیف العمر بڑھنے سے آبی دی اکھا میں جاسو آ گئے، اب دیدہ ہو کے کہنے لگے یا رسول اللہ، بیٹا سچ بیا کہتا ہے، واقعی میں نے ایدہ مال، ایدی جمع پونجی اپنے معاملات دے اندر خرچ کی تھی، بیٹا سچ کہہ رہے ہیں، پر یا رسول اللہ میری عرضیے وے بیٹے نو اپنا مال دے یاد ہے پر بڑھے باپ دی محنت یاد کوئی نہیں۔ یا رسول اللہ انہوں اپنی محنت یاد ہے پر میری محنت یاد کوئی نہیں، میں بھی دے دی پرورش کر دیا، بڑے بڑے پیپڑ ویلے، بڑی مشقت اٹھائی، اے اللہ دے رسول میں صبح تو لے کے شام تک محنت مزدوری کرن والا مزدور، تھک ہار کے جدو شام دے وقت اپنے گھر آندہ سا، میرا اے بیٹا چھوٹا ہوندہ سی، میں نو دیکھ کے اپنے ننے بازو لہرا کے میری طرف لکپ کے آندہ سی، یا رسول اللہ میں دن بھر دی تھکاوٹ بھلا کے اپنے بیٹے نو کندے دے بیٹھا لیندہ سا، گھر دی حویلی دے چکر لگاندہ سا، اپنے بیٹے دا دل بہلاندہ سا۔ ایک دن میرا بیٹا بیمار ہو گیا، رات دا وقت سی، میں تے میری بیوی نے ایدہ دارو دوا کیتا، ایدے دوا لے کے سو گیا، پر ساری رات اسا نے ایدی چار پائی دے سرانے جاگ دیاں گزار دیتی، پتر دیا کھلے سانو ستا وے کہ کدرے پریشان نہ ہو جائے، رونا نہ شروع کر دے وے۔ یا رسول اللہ بیٹے دی خوشی واسطے اسا نے ساری رات شب بیداری گزار دیتی، جاگ دیاں گزار دیتی۔ اے اللہ دے رسول
انہوں اپنا مال تے یاد ہے پر بڑھے ماں باپ دی محنت یاد کوئی نہیں. جدو ایک دکھی باپ نے اپنی درد بھری کہانی نبی پاک دے سامنے پیش کی تھی, رحمت عالم دی اکھاں وچ آنسو آ گئے. ایک ایک حضور دا سیابی اب دیدہ ہو گیا, ہر اکھ وچ آنسو نے. کسی نے آواز دے کے کیا بابا جی چپ کر جاؤ, اللہ دے رسول دی اکھاں دے آنسو بہ رہے نے. رحمت عالم نے اشارہ کر کے فرمایا انہوں اپنی گفتگو مکمل کر لین دے ہو. اگر کسی دکھی تے دکھڑے میں محمد نہیں سنا گا تے اور کون سنے گا؟ انہاں دکھیاں دیاں دکھی بھریاں باتاں میں نہیں سنا گا تے اور کون سنے گا؟ جدو باپ نے اپنی گل مکمل کی تھی, میرے تیرے رسول نے باپ دی بات بھی سنی, او دے بیٹے دی بات بھی سنی. پھر رحمت للعالمین نبی نے جڑا فیصلہ سنایا, 14 صدیاں اندر کوئی منصف ایسا فیصلہ نہیں سنا سکیا. کسی عدالت دا, دنیا دی کسی عدالت دا کوئی جج ایسا فیصلہ نہیں سنا سکیا جڑا فیصلہ میرے تیرے رسول نے سنایا. رحمت عالم نے اس نوجوان وال دیکھیا تے انہوں مخاطب کر کے فرمایا کی باپ دا گلہ لے کے آئے ہیں کہ تیرا مال تیرے باپ نے تیری اجازت بنا خرچ کیتا ہے. فرمایا سن میں محمد دا فیصلہ, میری شریعت دا فیصلہ اے وے, میرے دین دا لا اے وے, میری شریعت دا قانون اے وے, انتا و مالو کا لے ابی کا. فرمایا تیرا مال بھی تیرے باپ دا ہے, تیری جان بھی تیرے باپ دی ہے. فرمایا تیرا مال بھی تیرے باپ دا ہے, تیری جان بھی تیرے باپ دی, تیرا سب کچھ تیرے باپ دا. باپ دی محنت نو بھی اگنور نہ کیتا کرو. باپ بھی بڑا عظیم کردار ادا کردا ہے, اولاد دی پرش واسطے بڑی محنت کردا ہے. نہ دیس دیکھدا ہے, نہ پردیس دیکھدا ہے, نہ گرمی دیکھدا ہے نہ سردی دیکھدا ہے, نہ رات دی تاریکی دیکھدا ہے. صبح و شام اوور ٹائم لگا کے اپنی اولاد دی زندگی آسان کرن دی کوشش کردا رہندا ہے. اعجاز نے کمال بات کی تھی. اعجاز کہندا ہے کہ باپ گھراں دا اے پیرا دین دے, باپ گھراں دا یارو پہرا دین دے, تے بن کے خود رکھوا لے. قدر پہچانن باپ دی جڑے ہوندے لوگ نصیباں والے. قدر پہچانن باپ دی جڑے ہوندے لوگ نصیباں والے. تے روز مشقت کر کر پیندے ہتھاں اتے چھالے. احجاز لباتے ہاسے رکھ کے تے پیو پترانو پالے.